सब्सक्राइब कीजिए हमारा चैनल और दबाएं इस बेल आइकन को ताकि आपको रेगुलर नोटिफिकेशन अपडेट्स मिल सकें। आप में हदिया की दे पेश फरमाएंगे नारे तकबीर अल्लाहु अकबर नारे रिसालत या रसूल नारे रिसालत या रसूल नारे हैदर या इदी درود پاک سبھی اباب بڑی محبت سے حضور علیہ الصلوۃ والسلام کی مقدس بارگاہ میں درود پاک کا نذرانہ صلی اللہ علیہ حبیبہ محمد و آلہ و اصحابہ وسلم صلی اللہ علیہ حبیبہ محمد و آلہ و اصحابہ و بارک وسلم درود پاک سبھی اباب دنیا تے آیا کوئی تیرے نام مثال دا سبحان اللہ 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 دنیا تے آیا کوئی تیرے نام مثال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا سونا تیرے نال دا سونے سبحان صدکے جاواں وے تیریاں دور بلاواں وے میں تیرے صدکے جاواں وے تیریاں دور بلاواں وے صدکے جائے حلیمہ آسینے لگ یتیمہ میں لب کے لے کتھوں سونا تیرے نال دا جو کہندی ہے دنیا کہندی روے سانو جات سجن تیری پیندی روے جو کہندی ہے دنیا کہندی روے جو کہندی ہے دنیا کہندی روے سانو جات سجن تیری پیندی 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 روے پروانیوں کھلڑی لیندی روے مزدید تیری دا چکھ دا رواں میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا یار
چوبتائی برسی عرض مکنی توری جوت کی جھل جھل جگ میں رچی اور شب نے نہ دن ہونا جانا میں لب کے لے آواں کتھو سوڑا تیرے نال دا تیریاں تے صفتاں دا کوئی بھی حساب نہیں تیرے تے غلاماں دے غلاماں دا جواب تیرے تے غلاماں دے غلاماں دا جواب صوفی دل مو
محمد زندہ یا پھر سلیم زندہ تیرے تے غلاماں تے غلاماں دا جواب نہیں رحمت جھمرا پوندی اے پئی رحمت جھمرا پوندی اے اج گونج اٹھی اے وادی اے پئی رحمت جھمرا پوندی اے اج گونج اٹھی اے وادی اے کٹ ہو گیا اے کل سنگیاں دا اج خواجہ منیر دی شادی تیرے تے غلاماں تے غلاماں دا جواب تیرے تے غلاماں تے غلاماں دا جواب تیرے تے غلاماں مرنے والے مرتے ہیں لیکن فنا ہوتے نہیں وہ حقیقت میں کبھی ہم سے جدا ہوتے نہیں تیرے تے غلاماں دے غلاماں دا تیرے تے غلاماں تے غلاماں دا جواب چاروں یار نبی دے سچے چاروں یار نبی دے سچے تے نہیں کوئی چاراں ورگا آزم شان صدیق کی پوچھنے ایک یار ہزاراں ورگا تیرے تے غلاماں تے غلاماں دا جواب تیرے تے غلاماں دے پختہ جدوں ہویا پختہ جدوں ہویا نبی دے عشق اندر کچا موتی سی پھر سچا لال بنیا پختہ جدوں ہویا نبی دے عشق اندر کچا موتی سی پھر سچا لال بنیا پہلے حبشی بلال سی پہلے حبشی بلال سی پہلے حبشی بلال سی اے حافظ فیر سیدنا حضرت بلال بنے تیرے تے هو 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 هو
قرآن و حدیث دا مفہوم ہے آقا تیرے تے غلامہ دے غلامہ دا جواب نہیں عیسیٰ کے معجزوں نے مردے جھلا دیئے ہیں اور محمد کے معجزوں نے عیسیٰ کے معجزوں نے مردے جھلا دیئے ہیں اور محمد کے معجزوں نے عیسیٰ بنا دیئے ہیں تیرے تے غلاما تے غلاما دا جواب سب دیاں نگاہاں مرشد دے چہرے تے ہون تے دل نبی پاک دے نال لگا ہوئے تے چہرہ ویکھ کے مکھڑا ویکھ کے ذرا پڑھ کے مزہ لو آقا تیرے تے غلاما دے غلاما دا جواب اللہ تیرے تے غلاماں دے غلاماں دا جواب تیرے تے غلاماں دے غلاماں دا جواب تیرے تے غلاماں دے غلاماں دا جواب نہیں عاشقوں کی یہ بستی دیکھو عاشقوں کی یہ بستی دیکھو رحمت خوب برستی دیکھو اور جن کی بدولت نور ملا ہے پیارو آؤ یہ ہستی دیکھو تیرے تے غلاماں دے غلاماں دا جواب تیرے تے غلاماں دے غلاماں دا جواب گنج بخشے فیضے مظہر نور خدا ناقصاں را پیر کامل کاملاں را رہنما پیر نواب الدین تیرا موہری والا صد دے اس دے در تو فیض پا کے جگ واجے وجدے تو کرامت پیر میرا اے کرامتاں تیریاں سب بیماریاں دور تھیون جس تے نظراں تیریاں تیرے دے غلاماں دے غلاماں دا جواب پوراں نوں تو نور ونڈے حبشی بلال دا میں لب کے لیاواں کتھوں سونا تیرے نال دا ہاں میں لب کے لیاواں کتھوں سونا تیرے نال دا